بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رات کا کافی ٹائم ہو چکے ہیں، اس طرح ایک دفعہ میرے نام پڑھ لو اور دوسری اٹھا کے انشاءاللہ اللہ کی رحمت کا نزول ہوئے گا. میں تمہارا دوسری پڑھا گا، دوسری دفعہ میرے نام پڑھو گے. اللہم صلی علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب زدني علما رب زدني علما. أعوذ بالله من الشيطان الرجيم من حمزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. قال النبي صلى الله عليه وسلم أي الأعمال أحب إلى الله؟ قال الصلاة على وقتها. قال ثم أي؟ قال بر الوالدين.
درد شان دسان دے حضرت علی المرتضیٰ جڑا بندا اونچی آواز نال کہے سبحان اللہ ہے درد شان دسان دے خود آپ قرآن سنا دے نال کے علی مولا دات دل میرا ٹھار جان دے جدا حیدر دا علی مولا دا نام سن کے دل ٹھارتا اونچی آواز نال کہو سبحان اللہ حیدر دا شان دسان دے خود آپ قرآن سنا دے نال کے علی مولا دات دل میرا ٹھار جان دے چج پوچھ جا اس تلوار کولو حیدر کی دیوار کولو چج پوچھ جا اس تلوار کولو حیدر کی دیوار کولو مرحب کافر مر جان دے تے دل میرا ٹھار جان دے مرحب کافر مر جان دے تے دل میرا ٹھار جان دے او جنوں مومنا نام پیر آکھاں سچ آکھاں تے آکھاں دمیر آکھاں او سچ آکھاں تے آکھاں دمیر آکھاں جو محمدی عقیدہ بناؤں دے تے دل میرا ٹھار جان دے جو محمدی عقیدہ بناؤں دے تے دل میرا ٹھار جان دے اور جنوں ہے درد نال پیار ہو سی سو رب دی بیڑا پار ہو سی آکھو انشاءاللہ اور جنوں ہے درد نال پیار ہو سی سو رب دی بیڑا پار ہو سی اور سو رب دی بیڑا پار ہو سی وہ جو محمدی عقیدہ بناؤں دے تے دل میرا ٹھار جان دے حضرات ہر قسم کی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید دی ذات واسطے خاص درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء ساری کائنات دے سرکار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں ساتھیوں اور میرے عزیز بھائیوں قابل احترام معززات پردے میں بیٹھنے والی اسلامی روحانی میری ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے سانو سب لوگ عشاء دی نماز با جماعت ادا کر کے اللہ نے اسے جگہ تے بٹھایا بڑے سنجیدہ ہو کے اور تسی سبحان اللہ پاویں آستہ بھی کہہ لو میں تو سبحان اللہ دا نہیں کہنا بڑے ہمہ ترگوش ہو کے کیونکہ تسی بستر چھڑ کے آئے ہو بچے چھڑ کے آئے ہو رات دا پہر ہو گیا تسی آرام بھی کرنا ہوتا ہے میں انشاءاللہ ایک منٹ بھی اللہ دے فضل نہ تھوڑا ضائع نہیں ہو دیاں گا بڑی محبت نال بٹھاؤ بچے بڑی محبت نال چند منٹ میں رات عمرے تو واپس آیا سعودی عرب تو بہت زیادہ تھکاوٹ بھی ہے گلا بھی ساتھ نہیں دے رہا صبح میں فیصل آباد تو اگے سمندری جمعہ پڑھانا میں کافی سالہ تو میں سیدھا تو نکلنا میں ساتھیوں کیا سی
میری پہلی تقریر کرا دیا میں کیا نہیں تھوڑی اینڈ دی کرونی ہے اللہ تو اگل ہی میں دعا کی تھی سی اللہ نے کرا دیتی ایک مولانا صاحب آ رہے ہیں انشاءاللہ توجہ دے نال بڑا میں چند بات عرض کر دیا نا چند منٹوں کے اندر میرے ذمہ جو عنوان لگایا ہے بڑے ہی پیارے بھائی محمد علیم صاحب انہوں دی والدہ محترمہ فوت ہوئی ہمیں دعا فرماؤ اللہ ماں جی دی قبر کو جنت دا باغ بنائے اللہ اس مجلس اندر جدی والدہ دنیا تو چلی گئی اللہ کسے دا باپ چلا گیا ہے میرے بادشاہ اللہ تعالیٰ توڑے نامہ دا واسطہ ہے اللہ جنہ جنہ دے والدین چلے گئے قبرانو حد نگاہ تک نصیب فرما میں چند منٹوں دے اندر چند باتاں تسا احباب کے سامنے گوشگزار کرنا چاہنا میں جس مقام تو قرآن پاک پڑھے اللہ تعالیٰ دے مقام دا ایک قرآن دا 15واں پارہ ہے سورت بنی اسرائیل ہے انہوں سورت اسراء بھی کیا جاتا ہے اللہ تعالیٰ نے اس مقام تے دو باتاں دا ذکر فرمایا ہے اور دو باتاں انتہائی اہم نے جس بندے دے اندر یہ دو گلاں نہیں ہو گیا وہ دی دنیا بھی برباد ہے وہ دی قیامت والے دن اللہ دے ہاں وہ دے اعمال دی کوئی برکت نہیں ہوئے گی فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ فرمایا فیصلہ کر دیتا ہے تو اڈے رب نے اگر دنیا اندر عزت اور عبادت ہوئے گی تے صرف اور صرف کائنات دے بادشاہ دی ہوئے گی اللہ تو علاوہ کوئی مشکل کشا حاجت روا عزتاں دین والا بگڑیاں بنان والا اولاداں دین والا کوئی نہیں یہ سارے اگر اختیار نے وہ کائنات دے بادشاہ دے کول نے اللہ تو علاوہ دنیا دا نظام کوئی چلا سکتا نہیں چلا سکتا اللہ پاک نے نا جتے اپنے حق دا ذکر کیتا ہے اللہ نے نانی ماں باپ دے حقوق دا بھی ذکر کیتا ہے حضرات ماں باپ دا حق نبی پاک علیہ السلام نے فرمایا ایل صحیح مسلم دی روایت ایل العمالی احب الاللہ قال الصلاة على وقتها قال ثم ایل قال بر الوالدین اے نبی پاک دی زبان جو نکلے الفاظ ایک اون والا آیا اندر اللہ دے رسول کیڑے دو عمل نے جنہاں عملان دے کرم دے نال آسمانہ دا رب ساڑھے تے راضی ہو جاتا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ دو عمل کردا ہے اے دو عمل اللہ نو اینے پسند نے کل قیامت دا دن ہوئے گا اللہ اے دو عمل کرنے والے انو جنت دے جس مرضی دروازے چو بندہ گزرنا چاہے اللہ پاک اس دروازے دا انہا رخ کر دیں گے پہلا عمل فرمایا ایل عملی احب الاللہ قال الصلاة علی وقتها فرمایا جڑا اول وقت تے نماز پڑھدا ہے اذان ہوندی ہے فوراً مسجد اندر آ جاتا ہے فرمایا اول وقت تے جڑا بندہ نماز پڑھدا ہے ثم قال ایل بر الوالدین فرمایا جڑا والدین دا فرما بردار ہے انہاں دی عزت احترام کردا ہے فرمایا اے دو بندے دنیا تے بھی کامیاب نے کل قیامت والے دن اللہ دے ہاں انہاں نوں بہت زیادہ اجر و ثواب دے نال نواز دیتا ہے حضرات اے رٹیاں رٹائیاں تقریرہ اور اے ماں دی شان باپ دی شان میں تو انہوں دوہاں دی شان دسنی چند منٹاں دے اندر بڑی محبت نال قرآن و حدیث دے اندر اللہ تو اڈی میری حاضری اپنے دربار اندر قبول و منظور فرمائے توجہ کرنا اللہ پاک نے قرآن پاک اندر اس بات کا ذکر کیتا ہے فرمایا وَقَضَىٰ رَبُّكَ اللہ تعبدو عبادت صرف اور صرف سچے رب نہیں کرنی ہے اللہ تو علاوہ کسی دی عبادت نہیں کرنی توجہ کرنا ذرا میری دعا ہے اللہ میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سانو سارے اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے اسی محبت دے نال بچیاں نے اٹھ کے بار نہیں جانا بڑی محبت نہ بیٹھنا اللہ جتو اے میرے پیر بزرگ ساتھی میری ماما بہنا چل کے آئیاں نے اللہ قدم قدم تے گناہاں نو معاف فرما کے اللہ نیکیاں اندر تبدیل فرمائے توجہ کرنا ذرا عزیزان من میرے مسلمان ویرا
اس بات پر غور کرنا، رب دے نبی، جگ دے نبی، میرے پاک پیغمبر علیہ السلام، میرے آقا، میری امیر جنہ دیا سونا اس دنیا تے آیا کوئی نہیں، رب نے دوجا بنایا کوئی نہیں۔ اور لوگوں ایک کون پیغمبر، والضحیٰ دے چہرے والا، واللیل اذا سجا دیا، کالیاں زلفاں والا، علم نشرح لک صدرک دے سینے والا، ما ذاق البصر وما طغى دیا آنکھیاں والا، وما رمیت اذ رمیت ولکن اللہ رمی دے پیارے تے سونے ہتھاں والا، قد نرا تقلب وجہک دی سونی پیشانی والا، میری امیرائی کون پیغمبر، یا ایوہ المزمر دی کالی چادر والا، اور لوگوں یہ کون پیغمبر، اونچی آن والا، اونچی شان والا، بڑے باغ والا، بڑے راج والا، ایکو تھوڑی ہوئی کام کرو اور لڑ لگے آتی، اونچی لاج والا، میری امیرائی کون پیغمبر جنہیں سینے تے قرآن آیا، اس مہینے دے اندر میرے پیغمبر اس دنیا تے تشریف لے آئے نے، او کون آیا آج اس دنیا اندر تے ہویاں گلی گلی روشنائیاں، ابراہیمی گلشن اندر تے عجب بہاراں آئیاں، تے جس نو حاصل کرن دی خاطر پیاں مکے وچ دہائیاں، آزم لال حلیمہ لے گئی تے ہاتھ مل دیاں رہ گئیاں دائیاں، میری امیرہ میرے پیغمبر اس مہینے دے اندر آئے نے، سارے نبیاں تو آخر تے آئے نے، اللہ نے سارے نبیاں نالوں زیادہ شان عطا فرما دیتی ہے، مالکی کائنات دا قرآن بولے آؤ، فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبی، وکان اللہ وکان اللہ وکان اللہ بکل شیء علیما۔ میری ابیرہ اللہ دا قرآن بولے آؤ، فرمایا خاتم النبیین میرے پیغمبر آئے نے، اسا ختم نبوت دا تاج پہنایا ہے، او ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوئے نو ہے مار آیا، نواں پیر جگ دے آ کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، میرے امیرہ میرے پیغمبر آئے نے، اللہ نے قرآن نازل فرمایا، فرمایا جبریل جبریل لبیک یا رب جلیل کی حکم ہے، فرمایا قرآن لے جا میرے پیغمبر دے سینے دے، قلب اطہر دے قرآن نو نازل کر دے، اللہ دے قرآن دا 15واں پارا، محبت دیاں بولیاں ذرا پیار دے نال ہما تن گوش ہو کے سنیا نے، تالے بلا مل گور کرے آجے ذرا، فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، فرمایا فیصلہ کر دیتا تھوڑے رب نے، اللہ تعبدو عبادت ہوئے گی تے اللہ دی ہوئے گی، میرے امیرہ عبادت کرنی سجدہ کرنا تے اللہ دے سامنے، رکوع کرنا تے اللہ دے سامنے کرنا ہے، نظر و نیان اللہ واسطے، میرے امیرہ میرے پیغمبر دے سینے تے قرآن آیا، فرمایا اللہ تعبدو اللہ تعبدو
اللہ تو علاوہ کسی کو سجدہ نہیں کرنا، اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں، رزق دین والا اللہ میں ان اللہ یرزق من یشاء بغیر حساب، فرمایا رزق دین والا اللہ میں اولاد دے تھے اللہ، اللہ دا قرآن بولیا فرمایا یہاں بولی من یشاء اناثا ویہاں بولی من یشاء الذکور، فرمایا جنہوں میں اللہ چاہوں میں بیٹیاں عطا کر دیواں، ویہاں بولی من یشاء الذکور، جنہوں میں رب چاہوں میں بیٹے دے دیواں، او یزوجہم ذکرانا و اناثا، فرمایا جنہوں میں اللہ چاہوں میں بیٹے دے بیٹیاں ملا کے دے دینا، وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، فرمایا جنہوں میں اللہ چاہاں کچھ نہیں نہ دیا، وہ دی وجہ کی اِنَّهُ عَلِيمٌ قَدِيرٌ، فرمایا میں علم رکھن والا ہوں، دیاں دیوے پوت دیوے اس دی رضا کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھے گا، پاوے لاکھ ہم جو اندر موتی رولنے، سارے اختیار میرے اللہ کو نے، میرا مندر سارے اختیار اللہ کو نے، میں آکھنا سارے اختیار تو سنگنا اللہ کو نے، یہ سارے اختیار کدے کو نے، اللہ دی ذات دے کونے، میرے ابیرہ علم پڑھیا اشراف نہ ہومن، جڑے ہومن اصل کمینے، وہ پیتل کدے نہیں سونا بندا، پاوے جڑیے لال نگینے، وہ چھوم کدے نہیں سخی ہوندا، پاوے ہومن لکھ خزینے، باج توحید بلیا جنت نلبنی، پاوے مریے وچ مدینے، اللہ دی توحید ہونا بھی ضروری ہے، وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، فرمایا عبادت اللہ دی کرنی ہے، لیکن سجدہ بھی اللہ نو کرنا ہے، اللہ دے حق تو بعد ماں باپ دے نال محبت کرنی ہے، اپنے والدین دے نال حسن سلوک کرنا ہے، اِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا، فرمایا اگر تھوڑی زندگی دے اندر تھوڑے ماں باپ بڑھاپے دے اندر پہنچ جاون، اُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا، انہاں دے اگے اف بھی نہیں کرنی، انہاں دی تکریم بھی نہیں کرنی، انہاں دے نال محبت نال پیش ہونا میں، وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا، فرمایا جس زندہ نے محبت کرنی ہے، اگر دنیا تو چلے جاون، انہاں دے نال انہاں واسطے دعا کرنی، ہاتھ چوکے اللہ دے سامنے، وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا، اللہ میرے ماں باپ دے رحم کر دے، انج رحم کری جنہیں چھوٹیاں ہوندیاں میرے نال پیار کر دے رہے، چھوٹیاں ہوندیاں میرے نال محبت کر دے رہے، میرے ابیرہ اس مجلس اندر ایسے لوگ بھی بیٹھے نے، کسی دی امی اس دنیا تو چلی گئی، کسی دا باپ اس دنیا تو چلا گیا، میرے پاک پیغمبر علیہ السلام میرا آج دی رات آسمانہ تے گئے، تے رب دا قرآن کو لے آؤ، فرمایا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر،
فرمایا میں آسمان تے گیا جہنم دیکھیے میرے پیغمبر فرماندے نے اج میں جنت دی سیر کر رہا ہوں تے میں ویکھیا جنت دے اندروں اللہ دے قرآن دیاں آوازاں آ رہی ہیں کوئی قرآن پڑھ رہا ہے تے محبت دے لہجے دے نال اللہ دے قرآن دیاں تلاوتاں کر رہا ہے میں آکھیا جبریل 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 لبیک یا رب دے حبیب کی حکم ہے فرمایا جبریل کون ہے جڑا جنت دے اندر قرآن پیا پڑھدا ہے میرے آقا فرماندے نے کون پڑھ رہا ہے حضرت جبریل فرماندے نے فرمایا کملی والے سونیا ایک تہاڈا صحابی حارثہ بن نعمان ہے حارثہ بن نعمان زمین عرب دی ہے نبی دا غلام ہے نبی دا صحابی ہے زمین عرب دی ہے زمین تے قرآن پڑھدا اللہ نے آواز جنت اندر پہنچا دیتی ہے قرآن زمین تے پڑھ رہا ہے آوازاں جنت دے اندر میرے پیغمبر علیہ السلام اگلا دن چڑھیا ہے بلایا فرمایا اے کون ہے حارثہ بن نعمان کون ہے حضرت حارثہ بن نعمان آئے نے فداک امی و ابی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا مینوں بلایا جی خیر ہوئے فرمایا حارثہ کرے عمل کرنا ہے جنہ عملان دی وجہ تو قرآن زمین تے پڑھنا ہے اللہ نے تیرے قرآن دی آواز جنت اندر پہنچا دیتی نا آکھیا اللہ سو اللہ دے نبی نے عمل تے کوئی نہیں لیکن دو عمل بڑے پکے نے میری زندگی دے اندر میرے پیغمبر فرماندے نے اے میرے صحابہ میرے قریب آؤ نا فرمایا حارثہ کرے عمل کرنا ہے حضرت حارثہ بن نعمان کہتے ہیں اللہ دے نبی سونے ہو میں قرآن روزانہ پڑھنا ہو امی دا احترام کرنا ہو اپنے باپے نال پیار کرنا ہو اپنے ماں باپ دے نال حسن سلوک کرنا ہو میرے امیرہ کیڑا محلہ کیڑا علاقہ ایسا ہے جدے اندر ماں باپ دے گستاخ موجود کوئی نہیں میرے امیرہ میں ویکھیا وے نالے ماں باپ نو گالیاں کھڑ داوے نالے تکے دے کے باہر سوٹ دیتا ہے میرے امیرہ ہے چند دن پہلا پوری دنیا میں لکھے آوے ایک نوجوان اپنے باپ نو تھپڑ پیا مار داوے اپنے باپ نو ٹھڈے پیا مار داوے میرے امیرہ چند زمیناں دی خاطر چند ٹکریاں دی خاطر او سفید والا والے باپے نو ظلم دا نشانہ پیا بنا داوے میرے امیرہ ہے زمیناں اے بنگلے تے کوٹھیاں ایتھے رہ جانیاں نے تو دنیا نال پیار پا لیا وے اے دنیا نال محبتاں پا لیا نے جس دنیا دے بارے میں تے کہنا اے دنیا نہیں بنتی بندے دی پر بندہ جانی دنیا دا کر لوگ بنائی بیٹھے نے اے اڈا فانی دنیا دا میرے امیرہ جنہ زمینہ دی خاطر اپنے باپ تے ظلم کر رہے ہمیں ایک دن آنا اینا زمینہ میں ختم ہو جانا ہے ایک دن آنا موت پیغام آ جانا ہے میرے امیرہ توجہ کرنا کس گل دا تو بندے آؤ مان کرنے تیرے نال دے بے بہار ٹر گئے ہاتھ پیر مارے کئیوں زندگی لئی تے کئی زور لالا ٹر گئے ایس موت کسے نو نہ چھوڑے آئے گدا ٹر گئے باندشاہ ٹر گئے او یارو قرآن پہ آؤ دس دائے انبیاء ٹر گئے مصطفیٰ ٹر گئے میرے امیراؤ اے زمینہ مکھ جانی آنے دے ظالم نو حیاء نہ آیا سفید والے باپ دے تھپڑ پیا مار داوے اے چپیرا مار دے اپنے باپے نو ایدی بیوی آمدی اور مار اپنے باپ
بنو نانا میرا پیر میں میرے آقا فرمان دینے اگر دنیا تے جدے ماں باپ راضی ہون گے کائنات دا بادشاہ بھی اس بندے تے راضی رہے گا جدے ماں باپ دنیا تے ناراض نے آسمان دا رب بھی راضی نہیں ہو سکے گا میرے امیران دے حجے بھی سمجھ نہیں آئی میں محبت دیا بولیاں بول جاؤں ماں دا بڑا مقام ہے باپ دی بڑی عظمت عظمتاں کی سناواں ماں دیا عظمتاں کی سناواں ماں دیا تار دنیا نے دعا ماں دیا عظمتاں کی سناواں ماں دیا تار دنیا نے دعا ماں دیا اور لال پیارا جب تک گھر نہیں آمدہ رین بوے تے نگاہ ماں دیا رین بوے تے نگاہ ماں دیا عظمتاں کی سناواں ماں دیا تار دنیا نے دعا ماں دیا اور رو پہے محمد مصطفیٰ یاد جد آیا وفا ماں دیا میرے پیغمبر علیہ السلام میرے آقا علیہ السلام دی اماں جان جنہوں دنیا تو گئی ہے میرے پیغمبر علیہ السلام دی آنسو بہا دے رہے یاد جد آیا وفا ماں دیا عظمتاں کی سناواں ماں دیا اور تار دنیا نے دعا ماں دیا نبی پاک علیہ السلام نے فرمایا دنیا کائنات کے اندر دنیا اندر بڑے بڑے رشتے میں بیویاں بھی لب جاندیاں نے سارے رشتے لب جاندے نے لیکن ماں باپ کا رشتہ اللہ نے ایسا نرم بنا دیتا ہے باپ ایک ایسا شجر ہے جنہیں سائے دے نیچے بچے عیش و آرام دی زندگی گزارتے نے ماں اللہ پاک نے اتنا نرم ماں دا دل رکھیا ہے نبی پاک علیہ السلام یہ دے دوسرے عام آنا نبی پاک علیہ السلام اکثر اپنی والدہ دی قبر تے جا کے آنسو بہایا کر دے میرے پیغمبر رویا کر دے میرے آقا علیہ السلام آنسو بہا دے نالے آسمانہ دے رب دے سامنے ہاتھانو بلند کر کے نبی پاک علیہ السلام دعا کر دے دعا دے الفاظ کی نے رب ارحمہما کما ربا یعنی صغیرہ اللہ میرے ماں باپ تے رحم کر دے نماز پڑھ کے اپنے والدین واسطے دعا کرے کر اللہ میرے ماں باپ نو معاف کر دے کئی ایسے بد نصیب نے جنہاں نو ماں باپ دیاں قبریں ہی بھول گئیاں نے کدی باپ دی قبر تے نہیں گیا کدی ماں دی قبر تے جا کے دعا نہیں کی تھی توجہ کرنا ذرا عزیزان من ہاں میرے مسلمان ویرا اس بات پر غور کرنا توجہ کرنا ذرا اللہ دے قرآن دی دعوت مالک کائنات نے اعلان فرمایا آکھیا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما فرمایا لوگوں والدین دا ادب کرنا ماں باپ دا ادب کرنا میں اللہ دے قرآن دا تیسرا مقام سماعت فرمانا فرمایا ووصینا الانسان بوالدیہ احسانا میرے امیرہ فرمایا والدین تے احسان کرنا میں ماں باپ
باپ دے نال نیکیاں کرنیاں نے حضرات میں تے ویکھیا وے اج نوجوان باہر دے ملک اندر چلا گیا سعودیہ دے اندر یا کسی اور ملک دے اندر چلا گیا یاراں تے بیلیاں دے نال رابطہ بڑا مضبوط ہے محبت دیاں باتاں بھی ہوندیاں نے لیکن ماں باپ نو کدے فون کر کے حال تک نہیں پوچھیا اپنے والدین نال رابطہ کریا کر انہاں دی دعا لیا کر جدوں دعا کر دے نے آسماناں دا رب خالی نہیں موڑدا میرے پیغمبر فرماتے نے اللہ تین بندیاں دی دعا رد نہیں کردا پہلا بندہ مسافر دوسرا بندہ فرمایا جڑا بندہ اپنے باپ دا عزت کردا باپ دا احترام کردا وے ایک مسافر دی دعا اللہ رد نہیں کر دے تے دوجا باپ دی دعا اولاد دے حق دے اندر اللہ کدے بھی باپ دی دعا رد نہیں کر دے میرے امیرہ فرمایا جدو سفید والا بابا ہاتھ چکدا اللہ فوراً دعا نو قبول فرما لیندے نے میرے امیرہ دعا اللہ ماں باپ دی دعا اللہ کدے بھی رد نہیں کر دے توجہ کرنا ذرا میں محبت دے نال آخری گلا میرے بال ویکھیا جے ذرا ایک باپ اپنے بیٹے نو سامنے بٹھایا میرے امیرہ دے اندر بیٹا میں تیرے کولو ایک سوال کرنا چاہنا ہوں میں تیرے کولو ایک گل پوچھنا چاہنا ہوں تے باپ بیٹا سامنے بیٹھے نے تے بیٹا آندا بابا کی سوال کرنا چاہتے ہو کی پوچھنا چاہتے ہو فرمایا پتر ایک سوال ہے تیری ماں جمن والی آج دنیا تو چلی گئی ہے نا میں دوسرا نکاح کر لے آوے دس میں تیرے کولو پوچھنا چاہنا ہوں جمن والی ماں زیادہ پیار کر دی سی یا مت رہی ماں زیادہ پیار کر دیا میرے امیرات بچے دیاں چیخا نکلیاں رو کے آندا بابا آج کیڑا سوال کر لے آج کس موقع تے کیڑا سوال کیتا جے اے جڑی میری جمن والی ماں میں نا آج دنیا تو چلی گئی میرے نال جھوٹ بڑے بول دی سی میرے نال غلط بیانیاں بڑیاں کر دی سی اے جڑی مت رہی ماں میں نا انہیں میرے نال کدی جھوٹ نہیں بولیا اے جدوں بھی بول دی سچ بول دی نا آندا بابا میں تانوں سمجھانا ہوں جڑی جمن والی میری ماں سی نا انہوں میں تنگ کرنا سا میرے چہرے تے تھپڑ مار کے کرو کٹ دیتی سی نا میری امیرہ دا بابا جدو رات دا ویلا ہوندا سی نا میری ماں مینوں لب کے اپنی گود اندر بٹھا کے کھانے کھلاندی سی نا جڑی میری مت رہی ماں میں نا اج انہیں مینوں میں تنگ کیتا وے انہیں تھپڑ ماریا تے گھروں کٹ دیتی ہے نا آندی جا اج تو باہر تینوں کھانا نہیں ملے گا آندا بابا اج 4 دن گزر کے تیرے بیٹے نے کھانا نہیں کھادا او ماں کروں کٹ دی سی تے جھوٹ بول دی سی آندی تینوں میں کھانا نہیں دیواں گی پھر بھی کھانا دیتی سی اے ماں سچی ہے انہیں کھانا مینوں نہیں دیتا حضرات جڑا اللہ نے جمن والی ماں دے دل اندر محبت رکھی ہے اگر کسی غیر اندر ہوئے تے کوئی بھی جا کے ماں باپ دیاں قبراں تے نہ روے میرے امیرہ توجہ ایک بچہ نکلیا تے اپنی امی دی قبر تے آیا تے آج اپنی ماں دی قبر تے بیٹھا وے تے نالے آنسو بہاندا ہے نالے روئی جاندا وے تے کسی اہل دل نے نقشہ کھچیا پتہ کیا او بیٹھ کے پوت تیرا قبر تے روندا اٹھ ماں کر چلیے او بیٹھ کے پوت تیرا قبر تے روندا اٹھ ماں کر چلیے میرے دل نو اماں میرے دل نو قرار نہیں آندا اٹھ ماں کر چلیے موڑیا مکھ میں تو تیری گلوں مائیں نی ایڈی دور آ کے ایتھے ڈیرے کا تو لائے نی
پت کہہ کے بیٹا کہہ کے کوئی سینے نہیں لاؤندا اٹھ ماں کر چلیے ملے نا اماں مینوں مثال تیرے پیار دی آئے دن میں تو جنڈری سوار دی اور جد رس جاواں جد رس جاواں کوئی نہیں مناوندا اٹھ ماں کر چلیے حضرات اللہ نے ماں باپ دا رشتہ انمول بنا دیتا ہے اللہ نے قرآن پاک دے اندر کئی جگہ تے والدین دے حق دا ذکر کیتا ہے ماں باپ دی عزت دا ذکر کیتا ہے آج محلے اندر گلیاں دے اندر والدین دے گستاخ موجود نے اللہ ذوالجلال دی قسم ہے اس بندے دی کوئی نماز قبول نہیں اودا کوئی عمرہ قبول نہیں اودا حج کرنا قبول نہیں اودا زکات ادا کرنا قبول نہیں جدے والدین دنیا تے ناراض نے اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا ماں باپ دنیا تے راضی کائنات دا رب آسمان تے راضی ہو جاتا ہے اللہ کے میں دعا کرنا اللہ اس مجلس اندر جنہ جنہ دے والدین زندہ نے اللہ خدمت دی توفیق عطا فرما دے اج ماں باپ زندہ نے انہاں دے کول بیا کر انہاں نوں رب محبت دیاں باتاں کریا کر اے نہ ہوے اس مجلس اندر ایسے لوگ بھی موجود نے ہمارے حضرت صاحب جب دل اداس ہو جاتا ہے جب اسی پریشان ہو جانے ہاں پھر ماں باپ دی قبر تے جانا پیندا بڑے بڑے نوجوان اپنے والدین دیاں قبراں تے آنسو بہاندے نے نالے محبت دے نال الفاظ بولتے نے بابا اج زندہ ہوندا تے وندا اللہ نے تیرے پتر نو کنیاں عزتاں دتیاں نے لیکن اکھاں روندیاں رہ جاندیاں نے جان والے مڑ کے واپس نہیں ہوتے اللہ دی قسم اے اسٹیج ملے ہے ماں باپ دیاں دعاواں دی وجہ تو میری والدہ تہجد دے اندر اکثر میرا نام لے کے دعا کریا کردیاں سن میں اکثر سننا سا میں دعا کرنا اللہ جنہ جنہ دے والدین زندہ نے اللہ خدمت دی توفیق عطا فرما دے میں رات سوتی رب تو واپس آیا طبیعت اور صحت اجازت نہیں دیتی پھر اللہ نے موقع دے اندر انشاءاللہ گفتگو ہوئے گی میں دعا کرنا اللہ میرے بھائی علیم صاحب اور انہاں دے رفقا جنہاں نے آج دی خوبصورت مذہب نو سجایا ہے اللہ اس پروگرام نو انہاں واسطے ذریعہ نجات بنائے اللہ جنہ جنہ دے والدین بھائی علیم سمیت جنہ دی امی اس دنیا تو چلی گئی اللہ قبراں نو حد نگاہ تک وسیع فرمائے اللہ قبراں دے انہاں دے درجات بلند فرمائے فقیرانہ آئے صدا کر چلے بھائیو خوشرانہ ہم دعا کر چلے انشاءاللہ پھر موقع ملیا یہ تقریر دا رہ گئی صبح جمعہ بھی پڑھانا ہے انشاءاللہ اللہ تعالیٰ سودا میرا بیٹھنا اپنے دربار اندر قبول و منظور فرمائے وما توفیقی الا باللہ